ہماری اس عظیم الشان محفل شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے آخری خطیب مقرر شیریں بیان واضح خوش الحان میری مراد محترم جناب مولانا محمد یوسف ربانی صاحب حافظہ اللہ تعالی یہاں تشریف فرما ہے۔ بڑی مصروفیت کے باوجود انہوں نے وقت نکال کر یہاں پر وہ تشریف لائے۔ میں ان کو دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید کہتا ہوں، اور آپ بھائیوں کا بھی میں شکریہ ادا کرتا ہوں کہ آپ کافی دیر تک ان کے انتظار میں یہاں بیٹھے ہوئے تھے۔ تو ہم اپنے آخری خطیب کو دعوت دیتے ہیں کہ وہ آپ کے سامنے ہم کلام ہوں۔ مقرر شیریں بیان واضح خوش الحان محترم جناب مولانا محمد یوسف ربانی صاحب، آپ سرگودہ، آپ سے محو کلام ہوتے ہیں۔ ان الحمدللہ والصلاة والسلام على من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اخلاق فاضلہ وچوں آپ دی صفات عالیہ وچوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوصاف جلیلہ وچوں ایک خلق مبارک، صفت مبارک، وصف مبارک ہے سخاوت نفس۔ سخاوت نفس دا معنی نبی کریم صلی اللہ علیہ وسلم نفس دے یعنی دل دے بڑے سخی سی۔ آپ ہمیشہ ہی دریا دلی دا، بڑے دل دا، کشادہ قلبی دا، وسعت ظرفی دا، خندہ پیشانی دا، ہمیشہ ہی نبی کریم علیہ السلام بڑے جگرے دا مظاہرہ کر دے سی۔ آپ دی سیرت مبارکہ دا ایک لمحہ اور موڑ زندگی دا ایسا نہیں کہ آپ نے تنگ دلی دا مظاہرہ کیتا ہوئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمیشہ ہی بڑے دل دا مظاہرہ کر دے سی، اور آپ دی یہ صفت مبارکہ اتنی اہم اور کلیدی حیثیت رکھ دیئے کہ خالق کائنات نے فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، تیرے تے اللہ دی عنایت بے نہایت ہے، وہ دی بہت بڑی رحمت اور نعمت ہے۔ لِنْتَ لَهُمْ کہ تسی نہ واسطے نرم طبیعت دے، نرم خو اور تہاڈی طبیعت دے اندر رفق، ملاطفت، ملائمت، شیفتگی، شگفتگی و رفتگی اللہ نے رکھ دیتی۔ وَلَوْ كُنْتَ فَضًّا غَلِيظَ الْقَلْبِ
اگر تسی سخت مزاج ہوندے اکھڑ طبیعت ہوندے سخت دل ہوندے لن فضو من حولک اے صحابہ کرام جو تو آڑے ارد گرد جمع نے کدی بھی جمع نہ ہوندے نبی کریم علیہ السلام دی ذات مبارکہ دے ارد گرد صحابہ کرام اس طرح جمع سی جس طرح چاند دے ارد گرد حالہ ہوندے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا صفت مبارکہ جیدنال لوگاں دے اندر محبت مودت رافت رحمت شفقت نرمی ملائمت پیدا ہوئی اور ایک امت تشکیل پا گئی آج میرے محترم پیارے بھائیو حاتم تائی دے تذکرے کیتے جاندے نے اتے کافر بادشاہ سی اور میرا ایمان ہے کہ کائنات اندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نالوں بڑا سخی تے بڑے دل دا آدمی کوئی نہیں آیا اللہ اکبر نبی کریم صلی اللہ علیہ وسلم سخاوت نفس دی صفت نال متصف سن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دریا دلی دا مقابلہ تو دنیا دے سمندر تے دریا بھی نہیں سی کر سکتے حدیث پاک میں چند ہے کہ رمضان المبارک دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم تیز آندھی نالوں زیادہ صدقہ سخاوت کر دے سی اے آپ دے دستے مبارک دی سخاوت ہے اللہ اکبر آپ دے دستے مبارک دی سخاوت دا مقابلہ اگر تیز آندھی نہیں کر سکتی تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دل دی سخاوت اور دریا دلی دا مقابلہ سمندر تے دریا کس طرح کر سکتا اللہ اکبر نبی کریم صلی اللہ علیہ وسلم بڑے سخی سی آج جو ساڑی زندگی اجیرن بن گئی ہے ایدی آواز یار کوئی سیٹ کر دے ایدہ بیس بوس ختم کر دے ماسٹر کھول ایدہ جو میں پہلے مولوی وری کیتا سی نا یہ میں کر دے ہاں تو میں گزارشیں کر رہا اللہ اکبر کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سخاوت نفس نال متصف سن بڑے دل دا مدارہ کر دے سی آج جو ساڑی زندگی اجیرن بن گئی ہے آج ساڑے مسائل گمبیر ہو گئے نے آج انسانیت بلک رہی ہے آج تہذیب سر پٹا رہی ہے اور اخلاقیات مرجا گئے نے آج بڑے چھوٹے دی تمیز ختم ہو گئی ہے دشمن دے اخلاق سانو لگ گئے نے اور رشتہ جیدے ٹوٹن نال اللہ دا عرش ہل جاندہ ہے آج اس رشتے دے اندر بھی خلش خراش اور شکوہ پیدا ہو رہا ہے والدین اپنی اولاد دا شکوہ کر رہے نے اور اولاد والدین دے ہوتے مطمئن نظر نہیں آندی میرے محترم پیارے بھائیو آج اخلاص احساس اثار صرف نام باقی رہ گئے نے آج خون سفید ہو گیا ہے آج مہر و محبت نظر نہیں آندی جو آج ساڑی زندگی کے خربہ دے اندر انسان اپنے اپنو تنہا محسوس کر رہا ہے ایدی بنیادی وجہ کیے آج دل تانگ ہو گئے نے جدو دل تانگ ہوئے تو وسائل دی برمار ہونے دے باوجود آج فکر و نظر دی تنگی آ گئی اللہ اکبر آج مہر و محبت ختم ہو گئی تو آؤ اس کشیدگی دے ماحول دے اندر اس کھچاؤ اور تناؤ دی زندگی دے اندر محمد کریم صلی اللہ علیہ وسلم دی اس صفت مبارکہ دی پیروی کریے لوگاں نو دا وعد سنائیے اور بڑے دل دا مظاہرہ کریے تاکہ ساڑھے اندر حلم حوصلہ بردباری تواضع عاجزی بندگی بچارگی للہیت اخلاص اثار احساس اللہ ساڑھے اندر اخلاقیات پیدا فرما دے حسد بغض کینہ نفرت نفاق دوریاں قدورتاں ایتے دشمن تے کافر دے اخلاق نے محمد کریم علیہ السلام دے اخلاقی نے معافی تلافی درگزر کرنا معاف کر دینا خلق عظیم دا مدارہ کرنا آمنہ دلال اسلام دے اخلاقیات دی پیروی کرو گے تو زندگی اجیرن نہیں بنے گی آج فرقہ وریت اندر کتے مسلکان دا تعصب کتے فرقیاں دا تعصب کتے پگڑیاں دا تعصب کتے رنگاں دا تعصب کتے تنظیمہ دا تعصب کتے شریکہ برادری کتے سیاسی کشیدگی کتے خانگی تے آئلی نظام تباہ ہو گئے نے آج ساڑی زندگی دا کوئی سیکٹر ایسا نہیں کہ جتھو انسان نو کوئی ٹھنڈی ہوا تے سکون دا لمحہ نصیب ہوئے
اج گھٹن پیدا ہو گئی ہے، وجہ کی ہے دل تنگ ہو گئے۔ رسول کریم علیہ السلام بڑے دل دا مظاہرہ فرما دے سی، اللہ اکبر۔ اور نبی کریم علیہ السلام دی سخاوت نفس دا جو میں عنوان تو آٹے سامنے رکھیا نا، اگرچہ تو آٹے واسطے تھوڑا جا سننا میں لگتا ہے کہ بوجھل ہی ہوئے گا، میں انہوں شروع کر بیٹھا تو میں کوشش کرنا کہ جنہ میں آسان لفظہ تو آٹے سامنے ذکر کرا، اللہ میں توفیق دے گل سمجھ آ جائے۔ اللہ اکبر۔ آمنہ دلال علیہ السلام دی سیرت دا پہلو جڑا ساڑھی زندگی جن کلام لے کے آئے، آپ سخاوت نفس نال متصف سن، اور سخاوت نفس جنہ اخلاقیات دا چیپٹر ہے نا، انہوں سارے نے میں سخاوت نفس دا عنوان دے رہا ہوں۔ اور میرے پیارے بھائیو، ادھے کئی پہلو نے میں ایک دو تو آٹے سامنے ذکر کر کے اجازت چاہواں گا، اسی بڑا لمبا واضح سنے ہیں۔ اللہ اکبر۔ سخاوت نفس دا ایک پہلو ہے وے کہ نبی کریم علیہ السلام بڑے بڑے کمینے، رزیل، لائن، بے ایمان، جان دے در پہ خون دے پیاسے دشمنانوں وڈے دل نال معاف کر دیں دے سے۔ گل سمجھ آ رہی ہے؟ کیوں بھائی؟ اور کئی شیری کھڑکی جانتے ہیں بھی آ رہی ہے سمجھ کے نہیں؟ چلو 5-10 نو بھی آگئی نا، انشاءاللہ ساڑھے واسطے کافی۔ اللہ تو انسارے انہوں سمجھ نصیب فرمائے۔ میں گزارش کر رہے ہیں، اللہ اکبر۔ آپ بڑے بڑے دشمنانوں وڈے دل نال بڑے حوصلے نال معاف کر دیں دے سی۔ ابو جال، ابو لاب، لعین، دشمن، بے ایمان، انہاں دا بھی رسول کریم دے سینہ مبارک اندر حسد بغض کینہ نہیں سی۔ آپ دے سینہ مبارک دے اندر کسے ابو جال، ابو لاب، بڑے بڑے دشمن دا کینہ حسد بغض نہیں سی۔ تے میں اس نبی دا کلمہ پڑھ کے میرا چھوٹا جا دل پہاڑ نالوں بڑے حسد بغض کینے نال تے کالی رات دے سیاہ اندھیرے نالوں زیادہ کالا حسد بغض کینہ اپنے دل وچ لے کے بیٹھا۔ اللہ اکبر۔ اور نکلن دا نام نہیں لیندہ، برباد ہو گیا معاشرہ۔ رسول کریم علیہ السلام دا سینہ پاک تے کافرہ واسطے کھلا سی، اور ساڑھا اپنے مسلمانہ واسطے دانگے۔ مولانا شمسام رحمت اللہ علیہ نبی کریم علیہ السلام دے سینہ مبارک دی تعریف کر دینے، اے چاند انہاں دے اچھے جملے نے اللہ قبر دے اندر انہوں نے اجر دے گا۔ تو فرماندے کی نے کہ صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینہ، صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینہ، موتیے دی طاقت کیے چمکے جو دند وانگوں، کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں۔ رسول کریم علیہ السلام بڑے دل دا مظاہرہ کر دے سی۔ خالق کائنات اعلان فرما دینے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَضًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ آمنہ دلال جناب محمد کریم علیہ السلام دے دل وچ ملاطفت محبت بیگانے واسطے سینہ کھلا دے۔ میرے پیارے نبی علیہ السلام دا سینہ کافرہ واسطے بھی کھلا ہے۔ اللہ اکبر۔ صحیح مسلم حدیث دی کتاب ہے، او دے کتاب الجمعہ جو لے کے سنا رہا دے۔ میرے پیارے نبی علیہ السلام دے یاران نے ایک کافر دشمن نو گرفتار کر کے مسجد نبوی دے تھمنا لیا کے بن دیتے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی خیریت پوچھن واسطے آئے۔ آپ فرماندے نے سماما کی حال ہے؟ اگیوں چودھری سردار سی تے اکھڑ طبیعت۔ اللہ اکبر۔ اے جننے بھی وڈیرے چودھری سردار ہوندے نے، اگر ایک کلمہ نہیں پڑھ دے، اسلام دی ہوا نہیں لگی تے پھر انہاں دے اندر رونت، تکبر تے انانیت ہوندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں دی گردن وچ پیدائشی سریا ہوندا ہے، انہاں دی زبان تو چنگا نکلے یا مندہ
نکلے او قانون دا درجہ رکھ دے اپنے مزاج دے خلاف تے گل سننے ہی پسند نہیں کر دے اے بھی بڑا کھڑتبی اسی کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم تیرے نالوں نعوذ باللہ چہرہ اج تک برا نہیں ویکھیا تے مدینے نالوں برا شہر اج تک نہیں ویکھیا آمنہ دل علیہ السلام نے وڈے دل دا مظاہرہ کیتا سنی ان سنی کر دیتی اللہ اکبر تے لطف دی گل لے وے اے 3 دن میرے پیارے نبی علیہ السلام دی خدمت عالیہ چ قیدی بن کے رہیا تے نال کہندا سونیاں نو میرے پیارے نبی نو کہندا جے احسان کرو گے تے احسان دا بدلہ ملے گا جے قتل کرو گے تے لا وارث نہ سمجھیا جے بدلہ لین والے پیچھے بڑے موجود نے میرے پیارے نبی علیہ السلام نے معافی تلافی عفو درگزر وڈے دل دا کشادہ قلبی دا وسعت ظرفی دا خندہ پیشانی دا تلک چہرے دا حلم حوصلے دا مدارہ کیتا اخلاق فاضلہ دا مدارہ کیتا آپ سنیاں سنی کر کے چلے گئے 3 دل میرے پیارے نبی علیہ السلام دا قیدی رہا تے لطف دی گل لے وے کہ 3 دنی اس قیدی دا کھانا آمنہ دل علیہ السلام دے کرو آندہ رہا اس تو بھی زیادہ مزیدار گل سن لو فتح باری شرح بخاری دیو دے چ لکھیا جے کہ سویرے ناشتے وچ بھی 8 روٹیاں کھا گیا دوپہرے بھی 8 روٹیاں کھا گیا تے شام بھی 8 روٹیاں کھا گیا اور 24 روٹیاں کھان والا تے مولوی کوئی نہیں سجدا تے قیدی نو کون رکھے کیوں بھائی ایکو نہ کھونا آواز صاف کر آمنہ دل علیہ السلام نے دوسرے دن پھر ہی سوال کیتا تیرا کی حال ہے تے اوہی ترش جا جواب تیسرے دن پھر پوچھیا پھر اوہی جواب آپ فرماندے نے میرے صحابہ ایدیاں مشکا کھول دیتیاں جان ایدیاں رسیاں کھول دیتیاں جان اس واسطے اللہ اکبر جیدی کھوپڑی دل دماغ وچ حسد بغض کی نہ ہوئے انہوں حقیقت کدی نظر نہیں دے آندی اللہ اکبر کالی اینک لا کے ساری دنیا نو ویکھو گے تے ساری دنیا ہی کالی نظر آئے گی یہ صاف شفاف شیشیاں نہ ویکھو گے تے ہر ایک دا حقیقت تے رنگ جدا نظر آئے گا اج تعصب دیاں اینکاں لا کے زندگی گزاریے تے سانو تے دنیا تے انسان تے مسلمان تے چنگا لبدا ہی کوئی نہیں ہر ایک دی بدخوئی کرنے ہاں ہر ایک دی غیبت کرنے ہاں ہر ایک دی چگلی کرنے ہاں ذرا صاف اینکاں دے شیشے لا کے ویکھ تینوں پتہ لگے اس کلمہ پڑھنے والے دی رب دے ہاں عزت کنی ہے آپ نے مشکاں کھول دیتیاں خرامہ خرامہ فرحاں فرحاں مدینے تو نکلیا باہر ایک خوہ تے چشمے تے ٹھہر جاندہ ہے ٹھنڈا پانی پیندہ ہے تے جتوں ٹھنڈا پانی سینے تو گزردہ ہے اتھے سے ٹھنڈ پیندی ہے طبیعت وچ اعتدال آ جاندہ ہے اللہ اکبر سوچ ٹھکانے آ جاندی ہے ذرا تقابل کرنا شروع کر دیندہ ہے کہندہ اپنے آپ نالی گلہ کردہ کہندہ ہے اپنے ضمیر نال بولدہ کہندہ اللہ دا سچا نبی ہے اے دنیا دار بادشاہ نہیں جے دنیا دار بادشاہ ہندہ تے جویں دیاں کوڑیاں کسالیاں ترش گلہ میں کیتیاں نے میری گردن ہے 2 کندیاں تے سلامت کدی نہ ہندی اے اخلاق نبی دا ہندہ اے حلم نبی دا ہندہ اے حوصلہ دس دا کہ اللہ دا نبی ہے اے برداشت پیغمبر دی ہندی ہے انہیں قدمہ تے واپس ہوندے آمنہ دل علیہ السلام ویکھ کے مسکرا بیندے نے آپ فرما دینے سمامہ تینو تیرے ہاں کر دیتا ہے تے ہاس کے کہن لگا سونیا ہاتھ پیر کھولے نے پر دل دماغ اپنا اسیر مرید تے گرویدہ بنا لیا دے ان کلمہ پڑھا کے مسلمان کر لو آپ نے کلمہ پڑھایا صحاب جندر شامل ہو جاندے تے آپ فرما دینے سمامہ دسون تیرا کی حال ہے کہندہ گلستان میں جا کے ہر ایک گل کو دیکھا گلستان میں جا کے ہر ایک گل کو دیکھا نہ تجھ جیسی رنگت نہ تجھ جیسی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے
خالق کائنات فرما دینے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَضًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ مالک کائنات فرما دے میرے پیارے نبی دا سینہ بڑا صاف شفاف ہے ایتھے لوکاں دی خیر خائیے بلائیے اللہ اکبر منفی سوچ نہیں تے منفی انتقام نہیں اللہ اکبر ایتھے بدلہ لینا نہیں ایتھے معافی درگزر کرنا ہے اللہ فرما دے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بالمؤمنین رؤوف الرحیم آمنہ دلال علیہ السلام رؤوف نے آپ دے سینے وچ رافت رحمت شفقت محبت جوڑنا دے اللہ اکبر کبیرہ میرے پیارے نبی علیہ السلام ہر ایک واسطے خیر خائی دے جذبات رکھ دینے تے بلائی دے ارادے رکھ دینے اے خیر خائی سی کہ آپ گارے ہرا چو میدان دعوت وچ آئے گارے ہرا چو نکل کے میدان دعوت وچ آئے جتھے علام نے جتھے مصائب نے جتھے شدائد نے جتھے تکالیف نے اللہ اکبر کبیرہ میدان دعوت وے ہجردان جہاد زخم لگ دینے میرے پیارے نبی علیہ السلام نے ساریاں مصیبتاں کیوں برداشت کی تیاں اللہ کرے ایوی جہنم تو بچ جائے ایوی جہنم تو بچ جائے ایوی جہنم تو بچ جائے اے ہرس لے کے میرے پیارے نبی سارا دن مکے دے بازار وچ لوکاں نوں توحید دی آواز کر دینے کوئی نعوذ باللہ شاعر کہندہ ہے کوئی ساحر کہندہ ہے کوئی مجنو کہندہ ہے کوئی دیوانہ کہندہ ہے آپ لوگاں نوں جہنم تو بچان دی فکر لے کے آواز کر دینے آپ فرما دینے انی آخذن بے حجتکم میں تو انو کولواں تو پھڑ پھڑ کے جہنم دے کنارے تو پچھے سٹ رہے آوا اے ہرسی سینا کہ پتھر کھا کھا کے دعاواں دین دینے اے لوگاں دی بلائی ہے خیر خائی دے جذبات نے کہ گالیاں سن کے بھی اے فکر لگی اللہ نو جہنم تو محفوظ فرما لے میرے محترم پیارے بھائیو پھر جدو سنن والے سو جاندے آمنہ دے لال اسلام پھر رب دی بارگاہ چ کھڑے ہو جاندے یا اللہ سنا میں دیتا ہے سمجھ تو دے دے پچا میں دیتا ہے ہدایت تو دے دے دعوت میں دیتی ہے تے پھر دعاواں کر دینے لمبا قیام کے پاؤں مبارک تے ورم آ جاندے لمبا سجدہ کر دے سن تے سجدے چ انج روندے سن جویں چولہے تے ہانڈی دے بلندی آواز ہوندی ہے ارشاد آواز ہوندی ہے یا ایھا المزملو قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اے سونیا اینا نہ جاگیا کرو مینی اینیا محنتاں نہ کریا کرو کتے اللہ فرما دینے فلا اللہ کا باخع نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا میرے سونے اینا قلق نہ لو کرب نہ لو بیگانے دا درد نہ لو کتے تو اٹھی صحت تے جان نو نقصان نہ ہو جائے اے خیر خائی تے بلائی دے جذبات سینے دے اندر اللہ اکبر کبیرہ میرے پیارے نبی علیہ السلام واضح فرما دینے لینا دینا کچھ نہیں بلا غور کرو ہاں اس نبی نو رون دی کی لوڑے جڑا آپ معصوم عن الخطائے جدیاں ازواج بھی جنتی نے جدے اصحاب بھی جنتی نے اللہ اکبر جدے نواسے نواسیاں جنتی نے جدے اہل بیت جنتی نے اس نبی نو رون دی کی لوڑے جدے مہاجر بھی جنتی نے
نے جدے انصار بھی جنتی نے او ساری ساری رات پیغمبر روندے نے تے تیرے میرے گناہگاراں واسطے آمنہ دل علیہ السلام روندے نے تے تیرے میرے واسطے جے تکلیفاں اٹھاندے نے تے تیرے میرے واسطے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھا کے جو اور جواہر لٹائے خوشی ساری اوروں کہ غم میں بلا دی دیا دکھ جس نے اسے بھی دعا دی سخاوت نفس دا ایک پہلو جے بڑے بڑے دشمنوں میرے مصطفیٰ علیہ السلام معاف کر دیں دے سن آمنہ دل علیہ السلام معاف کر دیں دے سن اللہ اکبر اے میرا کوئی عنوان روایتی جا نہیں اس واسطے تو اڈا دل سنوان نہ لگدا نظر نہیں آندا پر چلو جڑے کوئی چار پڑھے لکھے نوجوان نے اللہ کرے انہاں دے دل وچ گل بیٹھ جائے تے میرے سفر دی بھی مول مڑ جائے میں گزارش کر رہا ہاں کہ آمنہ دل علیہ السلام سخاوت نفس نال متصف نے ادا دوسرا پہلو ہے کہ آمنہ دل علیہ السلام ہمیشہ ہی اللہ اکبر کبیرہ دل جوئی فرما دے سن میرے پیارے نبی دل توڑ دے نہیں سن دل جوڑیا کر دے سن دل جتیا کر دے سن اللہ اکبر عزت نفس مجروح نہیں سی کر دے کسے دی ذات وچ کیڑے تے عیب کٹ کے بیزت تے رسوا نہیں سی کر دے آپ ہمیشہ ہی لوکانو اپنے قریب کر دے سن میرے پیارے نبی ایوی تے اوہی کر سکتا ہے جدا دل گردہ وڈا ہوئے جدا اخلاق تے حلم حوصلہ زیادہ ہوئے میرے پیارے نبی علیہ السلام دی اے دوسری سیرت مبارکہ دا دوسرا پہلو جے میرے پیارے بھائیو آمنہ دل علیہ السلام دل جو فرما دینے حدیث پاک وچ ہوندے آپ فرما دینے المؤمن یعلف و یعلف لا خیر فی من لا یعلف و لا یعلف مومن دی ڈیفینیشن ہے اے دی پہچان ہے اے لوکاں نو اپنے نال جوڑ دے تے آپ بھی لوکاں دے نال جوڑ کے رہندے جڑا نہ کسے نو اپنے نال جوڑے تے نہ کسے دے نال جوڑ مل کے روے آپ فرما دینے او دے اندر تے خیر ہی کوئی نہیں او دے اندر تے نیکی کوئی نہیں او دے اندر تے دین ہی کوئی نہیں میرے پیارے نبی لوکاں نو جوڑ دے سن تے دل جوئی فرما دے سن اللہ اکبر کبیرہ آپ مسجد نبوی دے اندر تشریف فرمانے تے ساری مسجد خالی ہے آپ تنہا تشریف فرمانے ایک میرے پیارے نبی دا یار صحابی آیا آپ نے عنوان دیا وے کہ فتحرک لہ النبی صلی اللہ علیہ وسلم آپ نے حرکت مبارک فرمائی اللہ اکبر حرکت مبارک دا انداز جسی جوے کسے آنے والے نو اپنے نال بٹھان واسطے جگہ خالی کری دیئے انج دی حرکت کی تھی تے کہن لگا سونیا المکان واسے ساری جگہ خالی ہے حرکت مبارک دی حکمت کی ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے ان للمؤمن حقا اذا رآہو اخاہو ان یتزہدہا مومن واسطے حقے وے جدو اپنے مسلمان پرانو آندہ ویکھے تے کشادگی پیدا کرے یعنی آنے والے نو احساس دلانا ہے اے باور کرانا ہے اے ظاہر کرانا ہے کہ تیرے آنے دا سانو بڑا چاہ چڑھ گیا ہے تیرے آنے دی بڑی خوشی ہوئی ہے تیری تے ساڑھے دل وچ بڑی جگہ ہے اللہ اکبر کبیرہ انج دل جوئی فرمایا کر دے سن میرے مصطفیٰ علیہ السلام آمنہ دل علیہ السلام ایک دعوت تے تشریف لے گئے میزبان نے کھانا تیار کر کے دسترخوان تے سجا دیتا آپ دے نال کوئی دو چار ساتھی سے آپ بھی گئے سننا چاہے قبول کے کہنے لگا سونیا میں نہیں کھانا میں تے نفلی روزہ رکھے ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے دعاکم اخوکم وتکلفا فتقولو انی سائمن افطر وصم یومن ان شئتا تو اڈے پرانے تو اڈی دعوت کیتی ہے انہیں تکلف کیتا انہیں اہتمام کیتا انہیں وقت صرف کیتا انہیں پیسہ خرچ کیتا ہے تے تو کہہ رہے ہیں میں نہیں کھانا میں تے روزہ رکھے ہے آپ فرما دینے افطر وصم یومن ان شئتا چل روزہ کھول دے پھر کسی دے روزہ رکھ لی تے اپنے پرا دی دعوت قبول کر
دعوت قبول کرنا واجب ہے تے روزہ نفل ہے، جتھے واجب آوے نفل ختم ہو جاندے نے۔ نفلی روزہ بغیر عذر دے کھول دئیے، نہ کوئی کفارہ، نہ کوئی گناہ، نہ قضا۔ اللہ اکبر کبیرہ، اتنیاں آسانیاں رحمان نے دتیاں نے۔ ہن میں تانوں ایک مشورہ دینا کہ تانوں شہر گیا نو کوئی چنگی روٹی دی صلح مارے، تہاڈا نفلی روزہ ہوئے تے پھٹ کھول دیا کتے مکر ہی نہ جائے۔ کیوں جی آج کل صلح بھی نا بڑی خوشک جی مار دے، چاہ شاہ پینی ہے، او دا جواب ایٹومیٹک ہی خالی جگہ چودہ بھی نہیں پینی۔ انجی ہوندہ نا مروت دی موت ہو گئی، ڈگریاں لئی پھر دینے، انہیں اڈے پلندے تے انہی جاچ ہی نہیں آئی کہ اخلاقیات کے انہوں کہندے نے۔ اچھا تسی تجربہ کر لو، دوپہر دے ٹائم جاؤ نا، وہ کہے گا چاہ پیو گے، سویرے ٹائم جاؤ نہار منہ کہے گا چاہ پیو گے، شام نو جاؤ عشاء تو بعد پھر بھی کہے گا چاہ پیو گے۔ روٹی دا نام منہ تے آ جائے تے انجی متھے دے تریلی آ جاتی ہے۔ انہاں نہیں پتا آجے تک کہ کھانے دے ٹائم کھانا پوچھنا ہے تے چاہ دے ٹائم اے اخلاق تے مروت اسلام پہ دس دے۔ ڈگریاں دی پڑھ چکی ہے تے انسانیت اخلاقیات دا پتہ ہی نہیں۔ اللہ اکبر۔ تو میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم تو آڈے کوئی ولیمے دے کسی دعوت کر لے تے وہ چھوٹے جے بچے نو کہے گا 500 روپیہ دے آئیں نال روٹی کھائیں، میرے کو ٹائم نہیں میں دکان سے جانا ہے۔ وہ دعوت قبول کرنا واجب ہے، رشتہ جوڑ دے، صلہ رحمی ہو دیئے، رشتہ دار دا حق ہے۔ اور جس مسلمان دی خوشی واسطے پیغمبر علیہ السلام نے نفلی روزے قربان کر دیتے، دس اس مسلمان دی رب دے ہاں کتنی شان ہوئے گی۔ آمنہ دلال جناب محمد کریم علیہ السلام ایک صحابی نو فرما دینے صدقہ کریا کر، کہن لگا سونیا پلے پیسہ پائی کوئی نہیں سے صدقہ قادہ کرا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام فرما دینے تبسمک فی وجہ اخیک لکا صدقہ، اپنے مسلمان ویر دے سامنے اپنے چہرے تے اللہ اکبر مسکراہٹا لے کے آنا بھی تے صدقہ یہ، اپنے ویر نو وے کے ہس بینا بھی تے صدقہ یہ، چہرے تے بشاشت آ جائے، اللہ اکبر چہرے تے مسرت دے اثار آ جان تے رب صدقے دا اجر و ثواب عطا فرما دیندے نے۔ آپ دل جوئی کر دے سن، ایوی تے ہوئی کرے گا جدا اخلاق اونچا ہوئے گا، جدا حوصلہ وڈا ہوئے گا۔ اور جڑا یار نو ستاوے اور رقیب کا دائے، جڑا نبض نہ جانے او طبیب کا دائے، جڑا دلاں وچ نہ وسے او حبیب کا دائے، موقع ٹیم نہ جو دیکھے او خطیب کا دائے، جے خوش اخلاق جے نہ ہوئے او حسین کا دائے، امانت دار جے نہ ہوئے او امین کا دائے، گل سمجھے نہ سمجھاوے تے ذہین کا دائے، جے دے وچ نہیں تسکین او دین کا دائے، جیڑا اپنے آتے چلے او تیر کا دائے، جیڑا پیڑا نو پل جاوے او ویر کا دائے، ویچی کاروں ہی نہ نکلے تے او چیر کا دائے، سدھاران جو دسے تے او پیر کا دائے، خدانہ جیدہ مک جاوے دستگیر کا دائے، جیڑا سومے نالے پلے او قدیر کا دائے، گناہگار نو نہ بخشے تے رحیم کا دائے، قرآن و حدیث جے نہ دسے تے بیان کا دائے، جے دے وچ نہیں جہاد او ایمان کا دائے، استقلال جے نہ ہوئے تے ایقان کا دائے، خالق مالک نو نہ جانے تے عرفان کا دائے، مسلمان نو جو ہائے گائے مسلمان جو مارے مسلمان کا دائے۔
دل جوئی کرنا، لوکاں نو جوڑنا۔ اللہ اکبر۔ سخاوت نفس دا تیسرا پہلو ہے، اللہ اکبر، اللہ نے میرے مسلمان پرانو کوئی نعمت دیتی ہے، اللہ نے خوشحالی دیتی ہے، فراوانی دیتی ہے، کوئی کار کوٹھی دے دیتی ہے، کوئی آسانی دے دیتی ہے، آسودگی دے دیتی ہے، کوئی دولت دے دیتی ہے، اے دے دن بدل گئے نے۔ اللہ اکبر کبیرہ، میرے مسلمان ویرنو رب نے کوئی نعمت دے دیتی ہے، اپنے مسلمان ویر کول اللہ دی نعمت وے کے خوش ہونا، اے سخاوت نفس ہے، اے حالت ایمان ہے اور اے واجب ہے۔ منافق مسلمانہ کول جدو رب دی کوئی نوازش تے عنایت وے دے، اللہ فرماندے نے وَإِن تُصِبْكَ حَسَنَةٌ تَسُؤْهُمْ، جدو مسلمانہ نو کوئی فتح کامیابی مل دی تے وچو سڑ پج جاندے۔ اللہ اکبر۔ میرے محترم پیارے بھائیو، میں گزارش پیا کر رہا ہوں، اج اپنی اصلاح دی بڑی لوڑ ہے، اج تزکیہ نفس دی بڑی ضرورت ہے، اج حسد بغض کینے بڑھ دی جا رہے ہیں، اس واسطے میں گزارش پیا کر رہا ہوں، شان مصطفیٰ دا، سیرت النبی دا ایوی تے ایک پہلو جے کہ سخاوت نفس اپنے اندر پیدا کرو۔ میرے پیارے نبی جناب محمد کریم علیہ السلام اللہ اکبر وڈے دل دا مظاہرہ کر دے سن، لہذا او دا ایک پہلو ہے کہ کسے مسلمان کو رب دی نعمت ویکھو تے پھر خوش ہو جانا۔ سخاوت نفس حالت ایمان ہے، او بندہ اپنے مسلمان ویر کول اللہ دی نعمت ویکھ کے اس مسلمان تے خوش نہیں ہوندا بلکہ عرشاں والے رحمان تے خوش ہوندا ہے۔ یا اللہ تے میں تیری تقسیم تے راضی ہاں، میں تیری تقدیر تے راضی ہاں، میرا تیرے دینے تے راضی ہاں، تو جنوں چاہویں دیویں تے جنوں چاہویں نہ دیویں۔ یا اللہ جے مینوں نہیں ملیا تے تیریاں حکمتاں نے، تے جے اینوں مل گیا تے تیریاں نعمتاں نے، یا اللہ میں ہر حال وچی تیری تقسیم تے راضی ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ جے مینوں نہیں ملیا تے تیری حکمت ہے، جے مسلمان ویر نوں مل گیا تیری نعمت ہے۔ سانو دعاواں سکھائیاں گئیاں کہ جدو اپنے پرا کول کوئی رب دی نعمت ویکھو آکھیا کرو بارک اللہ، اللہ برکت دے، اللہ اور زیادہ دے، اللہ رہنا نصیب کرے، پانا نصیب کرے، پہننا نصیب کرے، کھانا نصیب کرے، اللہ اور زیادہ عطا کرے۔ اے دعا دین نال حسد نہیں رہے گا، بغض کینہ نہیں رہے گا، اے بھائی چارہ قائم رہے گا۔ اللہ اکبر۔ ہے کلمے دا رشتہ دے۔ میرے پیارے بھائیو، مینوں نہیں ملیا میرے ویر نو مل گیا تے گالے کیے، یا اللہ جے انہوں مل گیا تے مینوں مل گیا، میرے پرا نو مل گیا، ایک کوئی گالے۔ جے مینوں نہیں ملیا تیری حکمت، جے انہوں مل گیا تے تیری نعمت۔ جدو کوئی نواں لباس پہن کے باہر آوے تے ویکھن والے مسلمانوں نو دعا رسول کریم نے کیڑی سکھائی ہے؟ اے کپڑا نواں پا کے آیا ہے، اللہ اکبر تے دیکھ کے آکھیا کرو البس جدیدہ و عش حمیدہ و موت شہیدہ۔ اے میرے اللہ میرے ویر نو نت نیا لباس عطا فرما، اے دی زندگی قابل ستائش بنا دے، یا اللہ اے دا خاتمہ شہادت دی موت نال فرما دے۔ اے کنیاں پیاریاں دعاواں نے، دل کھل جاندے نے، طبیعتاں کھل جاندیاں نے، مزاج رل جاندے نے، محبتاں بڑھ جاندیاں نے، اخوت قائم ہو جاندی ہے، دنیا تے بندے راضی ہوندے نے، اسماناں تے میرا رحمان راضی ہو جاندے ہے، لیکن کرے گا او جدا دل وڈا ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم پیارے بھائیو، تسی کدی تجربے کر لیا کرو، اللہ کوئی کسے بندے نے شہر کوٹھی بنا لی ہوئے، کوئی مکان بنا لیا ہوئے تے جا کے انہوں سویرے سویرے مبارکباد دیو، یار میں نو رات گھروں پتہ لگ گئے کہ تو ایتھے مکان اچھا بنا لیا، میں آیا سی، میں کہا چلو جاندہ جاندہ ویر نو مبارکباد دیواں، اکھا مالدہ باہر کیوں نہ نکلے، تیری گل سن کے کہے گا اب میں میرے پترا بیٹھ دا دروازہ کھول، تیرا چاچا آیا ہے، تے اپنی بیوی نو آکھے گا تیرا برا مبارکباد دینا ہے، جلدی جلدی چاہ پکاؤ مٹھیائی لے آؤ۔ کعبہ دے رب دی قسم ہے، جے دو لفظاں دی سخاوت نال اے رنجشاں دور تا نفرتاں دور ہو کے محبتاں پیدا ہو جان، دل مل جان تے سودا مہنگا نہیں۔ تے جے ہوٹل تے بہ کے آکھیا اور نہیں مولوی صاحب تو انہوں نہیں پتا انہوں کتھوں پاگ لگے نے،
दुध च पानी पा के सारी जिंदगी वेचते रहे ने, फ्रॉड किया, उत्थे धोखा किया, इन्ने लोगों के पैसे देने ने, ये 3 दिन उदों के बदले ने जिदों दा मुंडा SHO लगे। यही कहना ना, अगर ये बदबूदार ते मुताफन गल्ला करेगा पहुंच ओनू जानिया ही ने, पर ओदे दिल विच जे तेरी कोई जर्रा मुहब्बत होएगी ते ओ भी निकल जाएगी। अल्लाह अकबर। इस वास्ते जरा लफ्जां दा सदका भी करया करो, मुबारकबाद दे अल्फाज कह दिया करो, अल्हम्दुलिल्लाह कह दिया करो, इंशाअल्लाह माशाअल्लाह सारे लफ्ज़ याद करो। मेरे प्यारे भाइयों, हदीस पाक विच हुंदा जे कि आखिरी दौर विच मेरी उम्मत दियां सब नालों ज्यादा मौतां बद नजरी नाल होनियां ने। अज बद नजरी लग जाती है सानू माशाअल्लाह अल्हम्दुलिल्लाह बारकल्लाह कहने दी जाच नहीं रह गई। कोई चंगी चीज वेखने कहते बड़ी सोहनी है, अल्लाह अकबर माशाअल्लाह ने क्या नजर लग गई। लोकी समझते ने मेदे दा मसला है, फलां मसला है ते लगी बुरी नजर है। इस वास्ते जदों किसी नूं वेखो ते उदों जिहड़ा माशाअल्लाह अल्हम्दुलिल्लाह बारकल्लाह इंज दे अल्फाज कह दिया करो ताकि अल्लाह पाक इहनूं बुरी नजर तो बचाए ते तेरे दिल नूं हसद तो पाक कर देवे। ठीक है इंशाअल्लाह, सौखा ही काम है ना। अल्लाह अकबर। कोई हाजी साहब गया ना हज ते, तुहाडी भी नहीं गल करदा, इस जिले तो दूसरे जिले की कर रहे। वो हज ते गया, चौधरी साहब सी, खांदा पींदा सी, उथों तोहफा तहफ लैके आया, मौलवी साहब नूं चंगा सूट लिया के दे दिता, कोई 8-10 हज़ार वाला। तो मौलवी की तनख्वाह पूरी जी सी, बेचारा ना हर महीने थोड़ा थोड़ा जोड़ के ना पैसे सिलाई जमा की। ते दर्जी ने कोई मुहब्बत की, उन्हें डबल सिलाई सी के ना मौलवी साहब नूं चंगा सी के पवा दिता। हुण मौलवी नमाज पढ़ाण आया ते ओही हाजी मुतवल्ली जिहड़ा ना खड़ा पिछे ते जिहड़ा मस्जिद दा खजानची उन्हें कोणी मार के कहंदा, मौलवी साहब जी किन्नी तनख्वाह? उन्हें आख्या 15,000। आखे सूट ते 10,000 वाला पाई फिरदा, पता कर कि गले नूं ते नहीं हथ पिया फिर। साडे दिल वेखो किन्ने तंग ने, बदगुमानी किन्नी। जिहदे पिछे नमाज़ां पढ़िए उहदे बारे च हर वेले पुट्ठा ही सोचना। अच्छा ये भी तो हो सकता सी ना, दिल खुला हुंदा, कहंदा कोई गल नहीं यार, वो साडे इमाम साहब ने, साडी जमात दी आन बान शान ने, मुसल्ला रसूल दे जिहड़े खड़े होने वाले ने, मिंबर ते खड़े होंदे ने, कुरान हदीस पढ़दे पढ़ांदे ने, ते जे ओ खुला रह लैणगे, अच्छा खा लैणगे ते साडा पैसा कोई गलत जगह ते नहीं लग रहा। कोई गल नहीं मौलवी साहब, ये साडी जमात दा सेहरा मोहरा गहना ने, इन्हां नूं अच्छा ही रहना चाहिए, इन्हां नूं कोई टेंशन नहीं होनी चाहिए। अच्छा तेरे लफ्ज़ां दी सखावत नाल अल्लाह तैनूं एक लफ्ज़ दे उत्ते सदके दा सवाब दे। की ख्याल है फिर, केड़ा रवैया इख्तियार करना है? मुस्बत। किसे दी इज्जत वेख के न सड़िया कर, न ठंडे होके परया कर, न वेखी कम शरीकां दे, सुख मिलदे नी नाल नसीबां दे। कोठी वेख के कुली टावी ना, तो अपना आप गवावी ना, दर गैरां दे तू जावी ना, ओही वडनाई जो कुछ बीजांगे, सुख मिल देनी नाल नसीबां दे। क्यों करना तू मेरी है, होना एक दिन कब्र दी तेरी है, क्यों नहीं छड़दा हेरा फेरी है, आजा बैजा विच मसीतां दे, सुख मिल देनी नाल नसीबां दे। आखिरी गल सुन लो, वाद वावे लंबा हो गया है। सखावत नफे का चौथा पहलू है जे लोड़ आप भी बड़ी है, पर अपने मुसलमान दियां लोड़ां नूं अपनियां लोड़ां पिछे रख के पूरा कर देना सखावत नफस है। दरिया दिली अल्लाह अकबर कबीरा। मेरे प्यारे नबी करीम अलैहिस्सलाम दी सीरत तलीमात है, मैनू भी बड़ी लोड़ है, पर मेरे वीर नूं लोड़ है अपनियां लोड़ां पिछे करके ओदियां लोड़ां ते खर्च कर देना, साथ देना, ओदियां पूरियां कर देनियां। इनू सखावत नफस कहते हैं, इनू इसार कहते हैं, इनू कुर्बानी कहते हैं, इनू एहसास कहते हैं, इनू खलास कहते हैं। है ना जरूरत? ऐ वेख लो किन्नी सखावत। हदीस पाक विच हुंदा जे अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा दे कोल एक मिस्कीन औरत हुंदी है,
تے نال دے چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں نے آگے کہندی اماں جی کوئی کھان پین دی چیز ہووے تے عنایت کر دیو بھوک بڑی لگی ہے بچیاں بھی بھکھیاں نے میری اماں جان نے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے سارا گھر ٹٹولیا پھرولیا تے سوائے ایک کھجور دے کوئی چیز کھان والی دستیاب نہیں ہوئی تے ویکھو دل دریا کنے سن لوڑا آپ بھی اینے کھان دی چیز ہور کوئی نہیں اماں جی نے ایک ہی کھجور ملی تے لیا کے عورت دے مسکین دے ہاتھ تے رکھ دیتی انہیں دو ٹکڑے کیتے ایک اپنی اس بچی دے منہ وچ پا دیتا دوسرا دوسری بچی دے منہ وچ پا دیتا تے آپ ماں اسے طرح بھکھیاں لے کے بچیاں نو ٹر جاندی ہے اے ماں دی مامتا انج دی ہے بچے بھکھے ہون تے ماں نو نوالا نہیں جے ننگدا اے کھاندی نہیں لکھاں ساک نے بندے دے وچ دنیا پر کوئی ساک نہیں ماں دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہوئے نہیں ماں دے پیران دی خاک ورگا آمنہ دلال تشریف لے آئے اماں جی نے منظر بیان کیتا تے میرے پیارے نبی علیہ السلام دی آنکھاں ڈل پئیاں آپ فرما دینے منو بطولی من البنات بشیئن کن لہو سترم من النار اللہ جنو بچیاں دے کے ازمان دے اے انہاں اچھا سلوک کرے تے قیامت آلے دن جہنم دے رستے دے اندر آڑ بن کے کھڑیاں ہو جان گیاں واقعہ اپنی جگہ تے اس واقعے دا میرے عنوان دے نال محلے استشہاد ہوئے اس واقعے دا میرے عنوان دے نال استدلال تے انتباہ ہوئے کہ دیکھو لوڑ آپ کنی ہے ایک خجوری کر دے اندر موجود ہے تے اپنیاں ضرورتاں پچھے کر کے تے مسکینہ دیاں پوریاں فرما دیتیاں نے اللہ فرما دینے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا اللہ دے بندے اپنی ضرورتاں پچھے کر کے مسکینہ دیاں پوریاں کر دینے اللہ اکبر لوگوں مسئلہ سمجھو جننے بھی نفلی صدقے تے نفلی کام نے سب نالو زیادہ اجر و ثواب کھانا کھلان وچے او پکھیان روٹی تے تسیان پانی کھلانا پلانا محمد نے دسیا او دیدار پانا محمد نے دسیا پکھیان روٹی تے تسیان پانی کھلانا پلانا محمد نے دسیا اللہ اکبر میرے پیارے بھائیو آمنہ دلال نے کھانا کھلان دی تعلیم دیتی ہے انہاں کوئی اجر و ثواب دا ہور کام نہیں نفلی جنہ صدقہ کھانا کھلانا ہے آج کھانا کھلانا مشکل لگ دے میرے پیارے بھائیو میں گزارش کر رہا ہوں کہ سخاوت نفس دا ایک پہلو ہے وے لوڑ آپ بھی ہے وے پر اپنے پراواں دیاں ضرورتاں مقدم کر کے پوریاں کرنا سخاوت نفس ہے تو موجم کبیر امام طبرانی دی حدیث دی کتاب ہے میں عہدے تو لے کے تو انہوں سنا رہا دے ایک صحابی نے بکری ذبح کی تھی تے بکری دی سری دا گوشت بنا کے اپنے پڑوسی نو ہدیہ تے تحفہ دے دیتا ہے او پڑوسی نے سوچیا اے میرے نال والا پڑوسی زیادہ کثیر العیال ہے ایدہ کنبہ وڈے انہوں لوڑا زیادہ نے انہیں اپنا تحفہ اگے دے دیتا ہے سانو تے آج اے سب سکھائے گئے نے کہ تحفہ اگے نہیں دہی دا تے صحابہ تحفے بھی اگے تحفہ دے دیں دے سن دوجے نے سوچیا تیجے نو لوڑ زیادہ ہے تیجے نے سوچیا چوتھے نو لوڑ زیادہ ہے چوتھے نے سوچیا پنجویں نو لوڑ زیادہ ہے پنجویں نے سوچیا چھٹے نو لوڑ زیادہ ہے چھٹے نے سوچیا ستویں نو لوڑ زیادہ ہے کعبہ دے رب دی قسمیں 7 کراں دا چکر لگا کے او سری والا گوشت پہلے کارا گیا جنہ بکری ذبح کی تھی سی
جدوں معاشرے دے اندر مہر و محبت اس درجے دی ہوئے تے مہنگائی کوئی مسئلہ نہیں، دشمن دیاں سازشاں کدی اتھے کامیاب نہیں ہوندیاں۔ اللہ کرے تو انہوں کسے نو اللہ 10 لاکھ روپیہ ماہانہ آمدنی پیا دیندہ ہے، انہوں سوچ پیدا ہو جائے کہ میرے پنڈ تے محلے دے اندر وی کار مسکین تے گریب نے، جنہ دے اخراجات زیادہ نے تے جنہ دی آمدنی وسائل تھوڑی ہے، تے میں نو اللہ 10 لاکھ ہر مہینے دیندہ ہے، اس رب دے ناتے میں 2 لاکھ ہر مہینے تقسیم کر دیا کرا۔ اے وی گھر نے جنہوں 10-10 ہزار منتھلی دیاں گا، انہاں دے بچے پڑھ جانگے، انہاں دے چلے چل جانگے، اے وی اچھی زندگی گزار لینگے، اے وی راضی ہونگے تے اسمان تے راضی رحمان ہو جائے گا۔ میرا صدقے نال مینوں اللہ آفتاں تو محفوظ کر لے گا۔ اگر یہ سوچ پیدا ہو جائے، دل کھل جائے، کشادہ قلبی ہو جائے، وسعت قلبی ہوئے تے نفس دی سخاوت ہوئے، اللہ دی قسم مہنگائی کوئی مسئلہ نہیں۔ اللہ اکبر، دشمن دیاں سازشاں کامیاب نہیں ہوندیاں، پر کیتا کی جائے، ایتھے تے 10 والے نو 20 دی فکر لگی ہے، 20 والے نو 40 دی فکر لگی ہے۔ میرے محترم پیارے بھائیو، او بھی واقعہ تسی سنیا جے، میں آخری گلاں پیا کر رہا ہوں کہ امام بیکی نے شعب الایمان حدیث دی کتاب ہے، 3 جلد صفحہ 260 جے، یرموک دا واقعہ جے، ایک نوجوان پانی دا مشکیزہ لے کے میدان جنگ دی طرف جا رہا ہے کہ شدت دی گرمی ہے، گمسان دا مارک ہے، تے ایدہ چاچا داد اتھے میدان وچ پیا لڑ ہے، انہوں پیاس لگی ہوئے گی، گلا خشک ہوئے گا، پانی لے کے آیا تے ویکھیا کھڑے لوگاں چو نظر نہیں آیا، جڑے ڈگے پینے زخمہ نال چور ایک جگہ تے ہو جا کے ویکھ دے، تے آخری سانس نے انہوں پانی پلان لگا، ادھروں آواز ہوندی ہے ہائے پیاس، وہ اشارہ کردہ میری خیر ہے میرے ویر نو پلا دے، تے جدو اودھے گیا انہوں پلان لگا تے تیسری آواز آئی ہے ہائے پیاس، اے بھی کہندہ میری خیر ہے میرے ویر نو پلا دے، اجے اودھے کول پہنچیا نہیں، او دی روح جسد انسری چو پرواز کر گئی، پھر دوڑ کے دوسرے والا آیا تے او دی روح بھی کفس انسری چو پرواز کر گئی، پھر دوڑ کے چچا داد کو لایا تے او بھی جام شہادت نوش کر گیا۔ کعبہ دے رب دی قسمیں چشم فلک نے اے ہو جے اثار تے سخاوت دے منظر کدی نہیں ویکھے ہونے، تنہ نے ایک دوسرے دے پرا دی خاطر جانا دے دیتیاں، پر ایک مسلمان دی ضرورت دی خاطر اپنیاں ضرورتاں نو مقدم نہیں کیتا۔ او واقعہ بھی تسی سنیا ہوئے گا، رسول دی مسجد وچ مہمان آیا، آپ نے گھراں چ پیغام بھیجیا، ہر پاس جواب آیا، کھانے دی کوئی چیز نہیں، آپ نے صحابہ اعلان فرمایا، ایک صحابی جڑا لے کے مہمان نو کر ٹر گیا، اپنی بیوی نو کہن لگا کھانے پینے دی کوئی چیز ہے، تے کہن لگی ایک بندے دا کھانا بڑی مشکل نال پورا ہوئے گا، بچے بھی بھوکے نے، تسی میں بھی کھانا ہے تے راتاں بھی لمبیاں نے تے ہور کھانے دی چیز بھی کوئی نہیں۔ وہ کہن لگا ایسا عادتاں تے روز روز نہیں مل دیا، جس جماعت وچ ابو بکر عمر جیسے سخی ہون اتھے 36 نمبر تے خدمت دا نہیں نہ ہوندا، اے شرف روز نہیں ملدا، ایسا عادتاں روز نہیں مل دیا، اسی بھوکے گزارا کر لانگے، سویرے رب کو انتظام کر دے گا، اے مہمان دی خدمت کریے تے یہی کھانا کھا لوے، اللہ اکبر۔ تے نال کہن لگا مہمان اصرار کرے گا میں بھی نال کھاواں تے کھانا تے پہلے ہی تھوڑا ہے، انج کری جدو کھانا رکھنا آئے گی ادو چراغ نو اڈولی ہاتھ مار دینا، میں اندھیرے دے اندر خالی منہ چپا کے ماری جاواں گا، مہمان بے تکلفی نال کھل ڈول کے کھا لوے گا تے عرشاں تے رحمان راضی ہو جائے گا۔ ایتھے منصوبے بڑھتے نے مہمان دی خدمت کیویں کرنی ہے، تے ساڈی حالت کی ہے، سال دے دانے پڑھولیاں چ پئے نے تے لکھاں روپیہ بینک چ پیا ہے، تے کوئی مہمان آ جائے نہ تنگ نظراں دے گھر، تے رات میاں بیوی مشورے کر دینے نے پوچھو ہونے ہی جانا ہے کہ سویرے جانا ہے، اللہ اکبر۔ نہ بھی سٹاف تے اس ٹائم بس ملے نا تسی داں بھی جا کے چڑھانا بھی ایتھے کھڑو ہونے ہی آن والا ٹائم انجی ہے نا، مولوی صاحب چڑھایا جائے کری ہیں جی کسی ساڑی تنگ دلی دا حال جے، پھر کہندے رشتے پھیکے پہ گئے نے، خون سفید ہو گئے نے، احترام باقی نہیں رہا۔ اللہ اکبر، ادھر پروگرام ہے دی خدمت کے میں کرنی انجی کیتا، اللہ اکبر۔ سویر ہوئی تے لے کے نبی کریم علیہ السلام دی خدمت وچ گیا، آمنہ دلال علیہ السلام دے کے مسکران لگ پیندے نے، انصاری ڈر جاندے شاید وحی آ گئی ہے، انہوں کھانا پورا نہیں ملیا،
किते भुखा ही ना रह गया होवे। रब ने खबरां प्यारे नबी नूं दे दित्तियां होण, विचों विच डरी जांदा है। अगे गया आमिना दे लाल सलाम मुस्कुरा के फरमांदे ने ज़ाहिकल्लाहु अल-लैला ज़ाहिकल्लाहु अल-लैला ज़ाहिकल्लाहु अल-लैला। जिस रंग ढंग ते अंदाज नाल मेहमान दी खिदमत कीती है, तेरे अंदाज वेख के अज सारी रात ही अरशां ते रहमान मुस्कुरांदा रहा है, रहमान मुस्कुरांदा रहा है। अल्लाह ने सहाबी दी शान विच कुरान नाज़िल फरमा देता वयुसिरूना अला अनफुसिहिम वलौ काना बिहिम खसासा वमन युक़ शुह नफ्सिही फउलाइका हुमुल मुफ़्लिहून। आखिरी वाक़या सुन लो, फिर जिंदगी शायद वफा करे कि ना करे। मेरे दिल दे फफोले मैं तुहाडे सामने जला के रख रहा वां। अल्लाह करे कौम एक बन जाए, उम्मत एक बन जाए, इन्हां दा दर्द दुख एक बन जाए, एक मुआशरा बन जाए, ए कलमे दी तस्बीह दे दाने आपस विच परोए जान। अल्लाह करे दिलां दियां कदूरतां नफरतां दूर हो जान। अज दा खर्चा करना किसे लेखे लग जाए। मेरे प्यारे भाइयों, इमाम गजाली ने इहयाल उलूमुद्दीन किताब लिखी है। अब्दुल्ला बिन जाफर दा वाकया लिखदे ने, अपने चंद साथियां नाल सफर ते निकले, रस्ते विच एक बाग विचों गुजरना पिया ते वेख्या काले रंग दा सियाह फाम एक गुलाम है, बुल्ला ते सिकरी जम्मी है, चेहरा उतरिया मुरझाया है ते इन्हां समझियां नूं बड़ी शदीद भुख लगी है। अपने तोशे तो 3 रोटियां कढ़ के उस काले गुलाम नूं दे देंदे ने। ओ गुलाम लैके बैठ के जमीन ते खान लगा। इधर एक कुत्ता दौड़िया दौड़िया आया, आके उहदे सामने अज बाजू बिछा के बैठ जांदा है ते टिकटिकी लगा के नजरां जमा के उहदे चेहरे ते देखना शुरू कर देंदा है। ए गुलाम ने नवाला तोड़िया, मुंह दी तरफ लैके जा रहा सी, अचानक इहदियां नजरां कुत्ते दियां नजरां नाल मिल गईयां। इहने ओ नवाला कुत्ते अगे सुट दिता, ओ खा के फिर भी बैठा रहा। फिर दूसरी रोटी सुट दी, फिर खा के बैठा रहा। फिर तीसरी रोटी खा के ते दौड़ गया। ये अब्दुल्ला बिन जाफर मंजर देखदे ने, कहंदे ने गुलाम कम कूता का यौमन या गुलाम, ए गुलाम एक दिन विच तेरी किन्नी खुराक है? कहन लगा जी 3 रोटियां, पर मैं 3 दित्तियां सी, 3 कुत्ते नूं पा दित्तियां। कहन लगा साडे इलाके च ज्यादा कुत्ते नहीं हुंदे, लगदा दूरों कितों भुखा तलाश करदा आ गया सी ते जदों मेरे सामने आके बैठ गए, मेरे चेहरे ते नजरां जमा के वेखण लगा। जदों मैं लुकमा मुंह दी तरफ लैके जा रहा सी, अचानक ही मेरियां नजरां कुत्ते दियां नजरां नाल मिल गईयां। मैनूं इहदियां अखां नजरां विचों बेचारगी नजर आई, कसम पुरसी नजर आई, आज दी बेबसी नजर आई ते नाल ही मैनूं मैदाने महशर भी याद आ गया। किते रहमान क़यामत नूं सवाल ही ना कर दे कि मेरी बेजुबान एक मखलूक भुखी तेरा मुंह तकदी रही, अपने पेट भरन दी फिक्र लगी सी ते कुत्ते नूं क्यों नहीं खिलाया पिलाया। अल्लाह अकबर, मैं एक रोटी पाई हो फिर नहीं गया, मैनूं एहसास होया अजे भी भुखे, दूजी पा दी, तीजी खा के दौड़ गया। मेरे प्यारे भाइयों, जिवें हजरत उमर फरमाया करते सन कि दरियाए नील दे किनारे अगर कोई कुत्ता प्यासा मर गया ते उमर नूं डर लगदा है किते रहमान सवाल ना कर लवे। जिवें बनी इसराइल दी बदकार औरत ने कुत्ते नूं पानी पिलाया, रब नूं इन्ना चंगा लगा कि उहदी जिंदगी दियां सियाकारियां रब ने मुआफ कर दित्तियां। जिवें एक ऊंट आया ते प्यारे नबी दे कदमां 'च सर रख के बिलबिलाण लगा, आपने फरमाया दे मालक नूं बुलाओ। शिकायत पिया लांदा है कि चारा थोड़ा देंदा है ते काम बहुता लैंदा है। अल्लाह अकबर, जिवें एक औरत ने बिल्ली नूं बन्निया भुखिया रखिया, मर गई, अल्लाह नूं गुस्सा आया, उस औरत नूं जहन्नम दे अंदर सुट दिता। करो मेहरबानी तुम अहले ज़मीं पर, खुदा मेहरबान होगा अरशे बरी पर। ऐ भी खिदमत खलक, ऐ भी मखलूके खुदा दे। अल्लाह अकबर कबीरा। कहंदे मैं उहदियां नज़रां च बेबसी देखी, बेचारगी देखी ते अब्दुल्ला बिन जाफर फरमांदे ने चलो मेरे साथियों चलिए, इस काले गुलाम दी दरिया दिली ते वुसअत कल्बी ते सखावत नफस दा मुकाबला असी नहीं कर सकते। है गुलाम है पर दिल दरिया दे। गरीबां दे दिल बड़े खुले होंदे ने, क्यों भाई?
اللہ تعالیٰ تو سارے خوش رکھے. میں کافی تہاڈا وقت لے لیا نہ چاہتے ہویا بھی تانوں تکے نال سنائی رکھیا. اللہ تعالیٰ تہاڈے مال جان چ برکت فرمائے, صحت ایمان عافیت دے, اج دے جلسے نوں قبول و منظور فرمائے. جو میرے ٹٹے پھٹے الفاظ نے اللہ انہاں دلاں تک پہنچن دی توفیق دے دے اور انہاں دی رسائی تہاڈے دل تک ہو جائے اور انقلاب پیدا ہو جائے. اے کی ہے ہاں جی اچھا اچھا ماشاءاللہ. لو جی دعا دی درخواست ہے. محترم ساڈے بزرگ رائے گلزار احمد خرل اور محترم رائے بہار علی, انہاں دونوں بزرگاں نے اج تہاڈی میری ملاقات جنہ بھی دوسرے علماء ہے انہاں دا ایک سبب بنیا. اللہ تعالیٰ نے مال جان چ برکت فرمائے, صحت ایمان عافیت دی لمبی زندگی نصیب فرمائے. جو گلاں انہاں دے اس اہتمام نال ہو گئیاں نے اللہ انہاں نے قبول فرمائے. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. اے میرے اللہ سی گناہگار تیرے بندے ساڈے گناہاں نوں معاف کر کے نیکیاں وچ تبدیل فرما. اے میرے مولا کریم ساڈے حال تے خصوصی مہربانی فرما. اللہ امت مسلمہ دے اندر اتفاق اتحاد پیدا فرما. یا اللہ جنہ میرے پائیاں نے اج دی مجلس دا اہتمام فرمایا ہے اللہ شرف قبولیت نال نواز دے. اللہ اج دا سننا قبول فرما. اللہ انہاں ساریاں دیاں جائز حاجات نوں پوریاں فرما. اللہ انہاں دے مال جان وچ برکتاں فرما. صحت ایمان عافیت دی لمبی زندگی نصیب فرما. دین دنیا دیاں عزت و عروج سعادتہ نصیب فرما. اے میرے مولا کریم تیرے سامنے ہاتھ پلا کے التجا پہ کر رہے ہیں. یا اللہ تو مہربان ہے, تو حنان ہے, منان ہے, غفور الرحیم ہے. تینوں ساڈے لفظاں دی بھی ضرورت کوئی نہیں, تو تے دلاں دے بھیت پیا جاننا ہے. اسی تے اپنی زبان نال تیرا نام تیرے کولوں ذکر دعا کر کے اپنے دل نو اطمینان کرنے ہیں. تیرے دل دے وچ شفا دے رحمت اطمینان ہے. اللہ ساڈے ساریاں دے ٹوٹے پھٹے لفظاں نو قبول فرما. اللہ ساریاں نو اجر جزیل نصیب فرما. یا اللہ جو بے اولاد نے نیک سالے نرینہ اولاد نصیب فرما. اللہ دکھیاں دے دکھ اپنی رحمت نال دور فرما. یا اللہ پریشان حالاں دے حال تے مہربانیاں فرما. اگر تو نے میرا مقدر نہ بدلا, اے اللہ اگر تو نے میرا مقدر نہ بدلا, بتا تیری کامل نظر کس لیے ہے. اگر تیرے دیوانے یوں ہی لوٹ جائیں پھر یہ در کس لیے ہے, یہ گر کس لیے ہے. اللہ ہم سب کو تیری مہربانی چاہیے, گناہ سب دھل جائیں گے, رحمت کا پانی چاہیے. ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرہ حسنتا وقنا عذاب النار. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.